آل مصطفیٰ دی پئی منگ دیئے دعا او ساڈے گھر دے رہن شالا ساڈے گھر دے رہن شال او تیرے علما دی چھاوا مشکل کشا دے گھر وچ مشکل کشا وی توں اے نال کر وکھاوا او پڑھ کے قرآن تیرے پڑھ کے قرآن تیر ہاں جھولے تے علم لاوا اج آل مصطفیٰ